خان اسرار خان بلوچ صاحب، انہاں دے امداد تک تاڑیاں نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حکم ہائی اپنے پیارے بھائی بابا ریلانہ سیال صاحب دا۔ بھائی ارشاد۔ اک گھر آئے دی قدر کریندی اے، میرے نال نہ کر بے رخیاں۔ گھر آئے دی قدر کریندی اے، میرے نال نہ کر بے رخیاں۔ تیری سک اسرار نوں لے آندا اے، بھائیوال نہ کر بے رخیاں۔ تے لقمان اے میریاں مرضاں دا، لجپال نہ کر بے رخیاں۔ اگاں کدی نہ تیرے شہر آساں، فی الحال نہ کر بے رخیاں۔ مہربانی بھائی بابر، بھائی آدم خان، مہربانی۔ بہت شکریہ سردار زید خان، بہت مہربانی بھائی ارشاد، بہت شکریہ جناب دی محبت۔ بھائی علی، ہک شعر سپیشل میں اپنے نکے بھرا اسد لیلانہ، حال مقیم سعودی عرب، انہاں دے نذر کر رہیا ہاں کہ حب دار آں پنج تن پاک دا میں، بندیائی دے ڈھنگ اچ رہنا۔ حب دار آں پنج تن پاک دا میں، بندیائی دے ڈھنگ اچ رہنا۔ اے سجناں دی پاروں ہر ویلے میں نیک امنگ اچ رہنا۔ اے ٹھگ باز دی سنگت دا عادی نہیں۔ مہربانی۔ ٹھگ باز دی سنگت دا عادی نہیں، لجپال دے سنگ اچ رہنا۔ اے جتھے ریت اے توڑ نبھاون دی، اسرار میں جھنگ اچ رہنا۔ جتھے ریت اے، مہربانی۔ جتھے ریت اے توڑ نبھاون دی، اسرار میں جھنگ اچ رہنا۔ اے کوئی منہ تے سانگیوں مل ویندا اے تے کوئی رکھدا اے یاد کنڈیتا۔ اے بیکار نہیں جاندا جگ دے وچ، چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا سنگتاں وچ، ہووے لگدا جے بد نیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا اے پیتا۔ مہربانی سردار زید خان، بہت شکریہ۔ اور بھائی بابر، جناب محسن کھرل صاحب، جناب دی نذر شعر کہ جیڈے کر پیا ظلم غریباں تے، مجبوراں سہہ نہیں ونجنا۔ بھائی بابر، بھائی ارشاد، کہ جیڈے کر پیا ظلم غریباں تے، مجبوراں سہہ نہیں ونجنا۔ اج جدوں دس پئی تیرے آون دی، اسے راہ تے بہہ نہیں ونجنا۔ تے کیہڑا کرنا شرم شریکاں دا، تیرے قدمیں ڈھہہ نہیں ونجنا۔ اسرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ مہربانی، بہت شکریہ بھائی سجاد۔ تے تیری بھائی آدم، جناب علی سیال صاحب، کہ تیری وس کے شکل نمانی تے میرا یار میں کیڈا چکاں۔ او ساڈے کول ہے ارشاد بھائی چوہدری۔ او قاضی یا کوئی تہانوں رول ہے تے یا او تہانوں سمجھ نہیں آندا۔ مہربانی۔ بہت شکریہ۔ معذرت، چوہدری وی بیٹھا ہے، مینوں کوئی پتہ نہیں۔ تیری وس کے شکل نمانی تے میرا یار میں کیڈا چکاں۔ اے کر تیریاں کوڑیاں قسماں تے اعتبار میں کیڈا چکاں۔ تے ہاں شروع توں سجن رقیباں دا، اے دلدار میں کیڈا چکاں۔ توں ٹھگ نوں اپنا دل دے کے اسرار میں کیڈا۔ مہربانی بھائی شوکت، بھائی بابر، جناب آصف۔ کہ جس گل دا ایتھے آ کے نا ہک ہور دل ڈر پیدا ہویا کہ جس گل دا دل اچ ڈر ہاموں، اوہ کم گیا آخر ہوئے۔ ماضی سلطان، ماضی سلطان نظر۔ کہ جس گل دا دل اچ ڈر ہاموں، اوہ کم گیا آخر ہوئے۔ اے جینوں ہر توں لگدا لگدا ودھ جاتا اوہنوں ہور کسے دی۔ اسرار میں جگ نوں دس چھوڑاں، تن ورتی میتھے جو اے۔ آپوں ڈاڈھے بشر دے سنگ رلنا، سدھا ساواں 300۔ اور سسی، میں اج اپنے آلی گل کیتی جان بلوچ ہوں کہ سسی ہکلاں مار کے آہدی آ، جھب یار بلوچا ونج۔ تیتھوں نکھڑ کے میری نہیں نبھدی، دلدار بلوچا آ ونج۔ پیا ہجر مریندا ای تھاں مینوں، ہک وار بلوچا آ ونج۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اسرار بلوچا۔ مہربانی زید خان، بھائی سجاد، بہت شکریہ بھائی شوکت۔ اک شعر جھنگ دے حوالے نال، کچھ عرصہ پہلے ساڈے کولوں بھائی محسن سرائیکی وسیب والیاں جھنگ منگیا، اور ایہہ جھنگ ساڈے کول اک اندرا گاندھی منگیا۔ پرانے بندے بیٹھے، انہاں نوں یاد ہوسی۔ شعر کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ بھائی، موبائل چھڈ دو بھائی۔ کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ ایہہ ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ جئیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔